کار لے نبی دے صحابہ نال پیار زندگی دے وچ ہو سی رونق بہار صدیق دی صداقت قرار کر لے عمر بہادر جرار من لے عمر بہادر جرار من لے علی عثمان دا وی بن حبدار کر لے نبی دے صحابہ نال پیار زندگی دے وچ ہو سی رونق بہار کر لے نبی دے صحابہ نال پیار زندگی دے وچ ہو سی رونق بہار صدیق دی صداقت قرار کر لے عمر بہادر جرار من لے عمر بہادر جرار من لے علی عثمان دا وی بن حبدار کر لے نبی دے صحابہ نال پیار زندگی دے وچ ہو سی رونق بہار شادی سونے علی دی تے خرچ عثمان دا علی نال پیار ویکھو ابن عفان دا علی نال پیار ویکھو ابن عفان دا علی عثمان دوویں پکے ہیں یار کر لے نبی دے صحابہ نال پیار زندگی دے وچ ہو سی رونق بہار صحابہ نو جو بوکیو نو تفخرامیے بد کردار دی پکیے نشانیے بد کردار دی پکیے نشانیے بندہ بن بنگیے وچ اولا نہ مار کر لے نبی دے صحابہ نال پیار زندگی دے وچ ہو سی رونق بہار جن گھر بار سب دین تو لٹایا ہے انہیں کی بے حق بی بی فاطمہ دا کھایا ہے انہیں کی بے حق بی بی فاطمہ دا کھایا ہے نبی دے صحابہ دا بن وفادار کر لے نبی دے صحابہ نال پیار زندگی دے وچ ہو سی رونق بہار اللہ کو اکبر اللہ میری اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام دیا اللہ پاک نے خوبیاں تے صفتاں بیان کیتیاں نے اور نبی پاک علیہ السلام نے بھی انہاں دیاں خصوصیات بیان کیتیاں نے ایک صفت تے وصف تے خوبی ایک ہے رضائے الہی دا حصول ہے یعنی وہ ہر عمل کر سن اللہ پاک دی رضا واسطے 26واں سپارہ سورۃ الفتح فرمایا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل کزرع اخرج شطأہ فآزرہ فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار وعد الله الذين آمنوا وعملوا
الصالحات منهم مغفرة وأجرا عظیما۔ فرمایا محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے اور جڑے انہاں دے ساتھی نے نا انہاں دی صفت تے خوبی ایوے او کافراں واسطے سخت نے اور آپس دے اندر نرم نے۔ محبوب تسی انہاں نو ویکھ دیو اور رکوع کر دینے اور سجدہ کر دینے کا دے واسطے یبتغون فضلا من اللہ ورضوانا، تاکہ اللہ دا فضل حاصل کریے، اللہ دی رضا مندی حاصل کریے۔ میں تے انج کہاں گا صحابہ نے کلمہ پڑھے ہیں اللہ پاک دی رضا